اللہ دے قرآن کو پوچھنا، اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دے چہرے دا ذکر تے سنا۔ اللہ دا قرآن بولیا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ اے اللہ دا قرآن سونے نبی پاک دے دل مبارک کا ذکر سنا۔ اللہ دا قرآن بولیا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك۔ اے اللہ دا قرآن سونے نبی پاک دی نبوت آپ دی نبوت دی صفات دا ذکر سنا۔ اللہ دا قرآن بولیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اے اللہ دا قرآن سونے نبی پاک دی رحمت دا ذکر سنا۔ اللہ دا قرآن بولیا ارسلناک الا رحمت للعالمین۔ اے اللہ دا قرآن سونے نبی پاک دی چال دا ذکر سنا۔ اللہ دا قرآن بولیا لا اقسم بهذا البلد